سوہنی ہون دا فائدہ سی۔ تے منہ نہ متھا چن پا۔ اوئے مینوں لگدا اپنی زنانی نال لڑ پیا۔ چول جیہی نہ ہووے تے پراں دفع ہو، مگروں لہہ میرے۔ توں کی سمجھدی چولاں جیہی اے؟ او میں تے ایتھے بڑے بڑے بندے سیٹ کر کے رکھتے، توں کی شے؟ چول جان دی نہ ہووے تے۔ ایہہ کون اے؟ او چنگڑاں دی کتی۔ بہت اچھے بھیا، کتی دی کتی، او کتی ہویا سا۔ یار دسو، ہے کوئی، کی زمانہ آ گیا؟ کی؟ او چنگا بھلا میں گلی چوں آؤن ڈیا۔ ہاں۔ اگے ویکھیا کتی بیٹھی۔ اچھا۔ کتی نے میرے ول ویکھیا، میں کتی ول ویکھیا۔ فیر؟ کتی نے میری اکھاں چ اکھاں پائیاں، میں اوہدیاں اکھاں چ اکھاں پائیاں۔ فیر؟ میں اوہدیاں اکھاں ویکھ کے گانا گا بیٹھا، میں کہیا نی سوہنیاں اکھاں والیے نی، میں رہ گیا تیرے تے۔ فیر؟ پے گئی میرے تے۔ بھائی میں نہیں گھبرایا۔ نہیں، شکلوں ہی لگ رہیا، نہیں گھبرایا ہونا، ترلی سائیں۔ اللہ دی مہربانی نال اسی وی ایویں کہ ایویں نہیں۔ ہاں۔ ماریا ٹھڈا کتی نوں۔ فیر؟ چوں چوں کردی نس گئی پراں۔ فیر کی بنیا؟ 20-25 کتے لے کے آ گئی کہ۔ اچھا، 20-25 کتے لے آئی۔ میں نہیں گھبرایا۔ نہیں گھبرایا ہونا۔ ہاں۔ میں توں ایڈی کتے والی۔ ہاں۔ تیرا کی مطلب آ وی تیری کلی دے کتے واقف نیں؟ آہو۔ اللہ دی مہربانی نال ساڈے وی بڑے بڑے کتے واقف نیں۔ ہاں جی۔ تے پیو دی دھی اے نا، تے ایتھے ہی کھلو، اسی وی اپنے کتے لے کے آنے۔ چلو۔ ہاں جی۔ آؤ جی، ذرا گل مکا کے دے۔ ایدھر مر جا۔ او ترلی سائیں، اک توں ساڈے پروگرام چ آ گیا، بایو ٹریڈر دا پروگرام چل رہیا، اتوں کتیو کتی ہو گیا۔ ہیں؟ توں ایتھے کتے پالے نیں آندے، نہ کوئی تینوں شرم نہ آئی آ؟ اینوں کتی بھلا کیوں پئی؟ ہاں۔ اوہنوں پتہ لگ گیا سی کہ آہ بندہ کسے کتی نسل دا ہے۔ ہاں۔ ہاں جی، کھل کے تاڑیاں مار دیو، میں مسلمانو۔ ہاں۔ تے اپنا نہیں پتہ تینوں؟ کی؟ گلی دے وچ ٹریا جا رہیا، گلی دے وچ کتا مریا، کتے دے کولوں نک تے ہتھ رکھ کے ٹریا جا رہیا۔ ہائے، ہائے۔ او کتا اٹھ کے بہہ کے کہندا، "چولا، تیری بو نال تے میں مریا۔" جاگے، جاگے۔ آپ سڑکوں سڑکی جا رہے۔ اچھا جی۔ اوتھے کتے دی فوٹو پئی۔ فیر؟ ویکھ کے کہندا، "اوئے میرے پیو دا شناختی کارڈ ایتھے ڈگا پیا۔" اچھا۔ تے اپنا نہیں پتہ؟ آہ دودھ دہی والی دکان تے جا کے، جی 20 روپے دا دودھ دے دو کتے واسطے۔ فیر؟ ایہدی شکل ویکھ کے کہندا، "ایتھے پینے کہ لے کے جانے؟" میرے واری تسی تاڑیاں نہیں ماردے، ایہدے واری بہت ماردے۔ اوہ وی پنڈ دے وچوں گلی چوں لنگھن ڈیا سی۔ اچھا جی۔ اک دودھی والا چاچا بیٹھا، اوہ کہندا، "کاکا ایدھر آ، دودھ پینا ای؟" فیر؟ بھج کے چلا گیا۔ فیر؟ اوہنے بھر کے گلاس دتا، پی گیا۔ فیر؟ اوہنے اک ہور بھر کے دتا، پی گیا۔ فیر کی بنیا؟ اوہ جدوں تیسرا بھرن ڈیا تاں اوہنوں کہندا، "چاچا بڑی گل اے، سارا دودھ مینوں ہی پیا دینا ای۔" فیر؟ اوہ کہندا، "کاکا توں پی، میں وی روڑھ ہی دینا، ایہہ چ کتے نے منہ پایا۔" ہاں۔ تے آپ ایڈا چولا کتا کتی پراں شغل میلہ کرن ڈیا، اوہنوں کٹن ڈیا۔ میں کہیا، "یار کیوں بے زباناں نوں مارن ڈیا؟" چول کہندا، "میرے ماں پیو دیاں نقلاں لاہندے۔" اچھا، سو جاؤ، میرے واری سو جاؤ تسی یار۔ جی ہاں، جی ہاں۔ کتا بھائی لت چک کے کھمبے نال کچھ کرن ڈیا، اوہنوں کہندا، "آہ رو پیا کر، تیرے مثانے چ گرمی اے۔" آپ شراب پی کے کتے نوں کہندا، "لے وی ڈوگی، تیرے چ تے میرے صرف لتاں دا ہی فرق آ۔" سو جاؤ، میرے واری سو جاؤ۔ او میں یار کتے موٹی دی نٹھی بھین دا منڈا میرے واسطے تاڑیاں مار۔ آ جے نٹھ ہی گئی تے دس تے نا۔ اوہ تے پچھلے دن کیہڑی نٹھ گئی؟ آپ بوٹی پی کے تے کتے نوں کہن ڈیا سی۔ ہاں۔ "ابا ویکھ لے، سارا پنڈ گھر آندا، توں گھر کیوں نہیں آندا؟" جاگو، جاگو۔ آپ شراب پی کے اینی مت وجی ایہدی۔ بھائی جان، میرے ول ویکھو۔ توجہ، توجہ ذرا۔ شراب پی کے اینی مت وجی، کتے نوں کہن ڈیا اپنا، "ڈوگی، چوری کھانی اے؟" اوہ کہندا، "سالیا، کدی آپ کھادی؟" سو جاؤ، سو جاؤ میرے واری۔ چیکاں، چیکاں۔ آپ نکے جیہے کتے دا بچہ جھولی چ لے کے اوہدے والاں چ ہتھ پھیر کے اوہنوں کہہ رہیا۔ کی؟ ہاں، میرا پتر وڈا ہو کے پائلٹ بنے گا۔ چیکاں کڈھ۔ ہاں جی، میں کہیا جی کہ ایہہ میرا پتر وڈا ہو کے پائلٹ بنے گا۔ فیر؟ نہیں بنیا، گلوکار بن گیا۔ اچھا جی، تسی آپ ایہو جیہیاں پشتیاں کتیاں ہوندیاں نیں۔ لو، پشتیاں کتیاں۔ اوئے پشتی کتی کیہڑی اے؟ پچھے جیہا قد ہوندا، نیلا سوٹ پایا ہوندا۔ ہاں جی، نیلے، آسمانی کلر اے۔ اوہ آسمان وی نیلا ای ہوندا اے۔ Blue sky. اچھا، اچھا۔ قصائی دے پھٹے تھلے بھاج بیٹھیاں ہوندیاں۔ ایہو جیہیاں پشتیاں کتیاں۔ ساری دیہاڑی قصائی گوشت نہیں پاندا، لوڈے لے زبان باہر آئی۔ ہاں۔ پچھلے ٹائم مکھیاں کھان لگ پیندیاں۔ اچھا۔ قصائی دے پھٹے تھلے انج بیٹھی ہوندی۔ کیویں؟ لوڈے لے زبان باہر آئی نی۔ شام ویلے مکھیاں کھان لگ پیندی۔ اوہ مکھی گلے چ پھس جائے، فیر پچھاں بہہ کے تے منہ آسمان نال کر لیندی۔ اچھا، میرے ورگی ہوندیاں پشتیاں کتیاں۔ اچھا جی۔ دھیان نال سننا بھرا جی، ایہدے ورگے کتے وی نا امیر لوکاں نے اپنی گڈیاں دے ڈیش بورڈ تے لائے ہوندے، ایڈے پلاسٹک دے کتے۔ اچھا جی۔ کچھ نہیں کردے، بس صرف ایہہ گڈی دی بریک لگی، اوہ کی کردے نیں، ایہہ بریک لگی نال ای۔ وڈے منہ والے کتے۔ اک تہاڈے ور۔ وڈے منہ والے کتے۔ اچھا۔ پنڈاں چ ہوندے نیں، اوہ کوئی کھوتا مر جائے، کوئی کٹا مر جائے، کوئی وچھا مر جائے، لوکی پنڈوں باہر سٹ آندے۔ اچھا۔ اوہ کتے فیر اوتھے جا کے کھاندے۔ کیویں؟ کھاندے، ایہو جیہیاں پشتیاں کتیاں اوتھوں ہڈی چک کے لے جاندیاں۔ اچھا۔ اوہ کتے گوشت کھا رہے ہوندے تے چیلاں ریٹ پچھدیاں، کی بھا؟ جی، جی۔ ایہو جیہی کتی ہوئے۔ پشتی کتی، پشتی کتی۔ ہاں جی۔ ہاں۔ ہڈی چک کے لے جان لگ پئی، اوہ کتا ریٹ کیویں دسدا تے کتی کولوں ہڈی کیویں چاہندا؟ ہاں جی، ہاں جی۔ کتا وڈے منہ والا، کھوتا مریا کھان ڈیا۔ یار کھل کے تاڑیاں مار، کتا بن گیا تہانوں ہسان لئی، اس توں اگے ہور کیہڑی گل رہ گئی اے؟ اچھا جی۔ اوہ چیلاں ریٹ پچھدی نیں، کی بھا، کی بھا؟ اوہ کتا بھونک کے دسدا، مفت، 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 مفت۔ ایہو جیہی کتی ہڈی چک کے جان لگ پیندی، کتے دا دھیان پے جاندا۔ مفت، مفت۔ کتی گھبرا کے ہڈی سٹ کے کہندی، اچھا، میرے ورگی کتیاں تے ہوندیاں، ایہدے ورگے کتے سندھ والی سائیڈ تے ہوندے۔ سندھی کتے۔ سندھی کتے۔ ہائے ہائے۔ وڈے وڈے امیر لوکاں نے جناب کتے ایداں دے رکھے ہوندے، قیمہ کھا کھا ایڈا وڈھ چھڈیا۔ اچھا۔ ایڈا بوتھا بنایا تے ککھ نہیں کردے۔ کی کردے؟ گیٹ دے اندر بنھے ہوندے تے بیٹھے کیویں ہوندے نیں؟ کوئی اوہنوں پچھے نا، اپنا ڈوگی قیمہ کھانا؟ تے کسے نے پچھیا، ڈوگی لڑائی کرنی؟ ہن کسے نے اوہنوں پچھ بیٹھا، کہندا، اپنا ڈوگی بیگم صاحبہ گھر ای نہیں، اوہنوں کی کہن ڈیا؟ کتے دا کتا، دلے دا دلہ۔ لو بھائی، جے گل ودھ ای گئی اے۔ ہاں جی۔ ایہو جیہیاں ہوندیاں نیں خسریاں کتیاں، خسریاں۔ اوہ خسری کتی کیہڑی ہوندی اے؟ او بھراؤ، کدی سنیا جے خسری کتی؟ نہیں ہوندی، ایویں میرے بھرا دے بھرا۔ اچھا، ایہہ خسری کتی اے؟ یار، تسی وی نال ای کہی جاندے، دسو۔ نہیں، نہیں، ویسے ہلکی جیہی لگدی اے۔ سائیڈ پاپ کڈھیا میں۔ ذرا۔ ایہو جیہیاں خسریاں کتیاں۔ ہاں جی۔ پنڈاں چ ہوندیاں۔ پنڈاں چ۔ ہاں جی، اوہ کتے دو چار وڈے منہ والے کتے پھرن ڈئے ہون، اوہناں نوں بھونک کے اشارہ کیویں دیندی، دعوت کیویں دیندی؟ جی۔ پہلے تے کھلوندی اس طریقے نال تاڑی مار کے۔ دعوت توں خوب دینا، پر اسی مجبور ہاں۔ لو جی، میرے ورگیاں ہوندیاں، کہندا خسریاں کتیاں۔ ہاں۔ ایہدے ورگیاں حاجی صاحب ترسیاں کتیاں۔ ایہدے ورگیاں ترسیاں کتیاں ہوندیاں، دور کوئی کتا کتی شغل میلہ کرن ڈئے، دور کھلوتی ترسی جان ڈئی۔ چولے دسدی اے کہ دفع ہو، کھمبے the size ویکھ، اپنا پنڈا ویکھ۔ سوں جاؤ، میرے والی سوں جاؤ، تہاڈیاں خیراں۔ کھمبا توں وی ویکھ، کسے دن کچھ چھلا نہ پئیں۔ ایہو جیہی کتی دی بھاجی کوئی پوچھل وڈھ دے۔ اچھا جی۔ کتی دی پوچھل وڈھ دے، کوئی شرمندہ نہیں ہوندی۔ ایہو جیہی پستی کتی دی کوئی پوچھل وڈھ دے تے۔ ہاں، تن چار کتے کھلوتے ہوندے، انہاں نوں جا کے کہہ رہی ہوندی اے۔ کی؟ آ ویکھی جے کٹنگ۔ ایہہ کٹنگ۔ آپ 14-15 کتیاں نال پھرن ڈیا، میں کیہا کدھر کدھر چپ کر، کل دے میرے کراچیوں کزن آئے۔ سوں جاؤ، سوں جاؤ میرے واری، تہاڈیاں خیراں۔ او گھڑی مڑی کہنا، سوں جاؤ، سوں جاؤ۔ کوئی بندوبست کیتا اے؟ تے چار منجیاں، کیہڑا بندوبست؟ اوئے، او بھائی، دوویں کتے چپ کر کے اوتھے بہہ جاؤ۔ او میرے کہن دا مطلب اے کہ دوویں ایتھے بہہ جاؤ۔ تے سانوں کتے کہن ڈیا، آپ جیویں شیر دا بچہ اے۔ کہندا شیر دا بچہ، الحمدللہ میں آپ ببر شیر ہاں۔ ہیگا توں ببر شیر ہی، جی بھونکدا کتیاں وانگوں۔